السلام علیکم، میں ہوں محمد اسحاق تو سنید پہ ہو یوٹیوب چینل اسحاق بلوچ کرکٹ نیوز۔ دوستو دعا ہے جت پیر ہوئے ات خیر ہوئے، چنگا گزرے ڈیں تو آ جاتے خوشیاں بھری سویر ہوئے۔ این دعا دے نال نال جلدے ہیں کرکٹ والے پاسے۔ اج چوتھا تے آخری T20 میچ تھے انہیں انگلینڈ دے نال پاکستان دا، جو کہ انگلینڈ اج اول دے میدان تے کھیڈیا ہوئے سی۔ این میچ دے وچ خیر نال ٹاس جت گئے انگلینڈ والے، انہاں دعوت دیتی ہے پاکستان کو بیٹنگ دی۔ اج سنن وچ ایویں آندا پئے جو دو تبدیلیاں کرے سے انہاں کچھ ہوش آ گئے۔ یہ گار تھی میں پچھلے میچ عثمان خان کو باہر بھی لے رہے گئے تے نسیم شاہ کو ایویں سن دے پئے ہیں جو بھئی آج سیم ایوب دی یاد ہے، آندا پہ عثمان خان تے شاداب خان دی یاد ہے، یا ابرار احمد یا نسیم شاہ کھیتی۔ دعا کرو اللہ کرے میچ جت ونجن، ایک نال سیریز برابر تھی میں چنگا چنگا خوشی خوشی یہ لگے ونجن اگو ورلڈ کپ جڑا امریکہ تھیندا پے تے او نہ ہوئے اج والا میچ ہار ونجن تے اے منہ لڑکا آ کے وان کھڑن امریکہ ورلڈ کپ دے وچ مایوس تھی جڑا لگدا ایویں پہ اللہ کرے سی اج عثمان خانی غیرت کرے سی تے اوپنر ہی چنگا کھیڈ سن تے فخر ہی چلسی تے سارے اللہ کرے سی کو 200 کلو تے سکور کرے سن والا انشاءاللہ بولنگ چنگی آبے سیف کرے سن۔ تے میں کہ دوستاں کو دسی ونیوں ٹاس جیت گئے اپنا انگلینڈ، انہاں دعوت دیتی ہے پاکستان کو بیٹنگ دی۔ پاکستان ان تقریباً چند منٹ باقی ہیں میچ شروع تھی ویسی ٹو ڈی وار پہلے پیش گوئی تھی پی بھئی یہ میچ ہی آخری چوتھا کہنا تھی سی جو بھئی بارش دا امکان ہے 70%۔ آج دی پیش گوئی بھئی 35% بارش دا امکان ہے۔ یہ اللہ بہتر جانے، خدا دے فیصلیں تے امید ایویں کرنے سن دے بیٹھے ہیں جو اتھاؤ دی پیش گوئی ہے جو بارش انشاءاللہ میچ تھی سی تے اللہ خیر کرے۔ اپنا رکھو خیال، میں کو دے سو اجازت مل سو والا میچ تو فوراً بعد۔ پاکستان زندہ باد۔